سیدہ دے کائنات کجا کل
نبیاں دے ایک لفظ ترو او تڑپا سجدا دے مائے جگ نہیں کرنی مائے پاری منگنا اے میرے بزرگ سرکار علی اصغر نے دردا ماری ماں کو جواب دیتا ہے جو میرا آقا دے کلمات جاری ہیں میری سانڈے کی یاد اصغر میں تک ملا کرنی غریب باب کو جواب دے تو میرے نال ہم کلام ہونے تیرا غریب بابا کئی میرے سجد دے کئی میرے کھبے دے دے کئی میرے تاپ سرا دو دے دے کئی میرے عرش اولاد دے دے ہر پاس دے کیا دے کوئی نہیں جڑا اکبر دے پاک باب دی مدد کر رہے ہیں میرے بزرگاں میرے معصوم سردار نے جلدی نال تراڑی تسے معصوم نے اور کہتے بامے سوکے پنگوڑے دے چون سر چاہتا ہے غریب باب دے چھوٹے چھوٹے ہتھاں دے نال سلام کیتا ہے باب دے منکاتے دو گے رو کے یار کیتا ہے سیدہ دے نگریب سجا اجا جیدہ غریب سجا اجا جیدایا روا کیے مال سجین سیدہ تے میں کوچا کھن جل میں آپ چلے لاں اور ملدہ بزے آؤنی تے